اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی پانڈوکی حاجی نیاز کھوکھر دے ڈیرے تے اس ویلے بیٹھے آں۔ چلو، ایہہ مالک دے کم نیں، جس ویلے مالک ملاقاتاں کراندا تے اک سبب بنا دیندا اے۔ سرکار جس ویلے غارِ ثور تے جا کے، جی ہاں، جی ہاں، اسے طرح۔ مالک دا جی آرڈر سی بھئی ایتھوں ہجرت کر کے تے ایتھے تسی بہو۔ بالکل۔ تے اوتھے نا اک سپ وی رہندا سی۔ آہو، اسے طرح ای۔ میں گناہگار اکھاں نال ویکھ کے آیا، اوہ ماشاءاللہ۔ موری جی اسے طرح وے۔ ہائے ہائے ہائے۔ جیہدے وچ اژدہا رہ رہیا سی۔ جتھوں اوہ سپ نکلیا سی۔ ہاں۔ تے فیر اوہ غار اس طرح بنی اے نا کہ سرکار اس طرح پتھر اک، اس طرح پتھر، اوہدے اتے بڑا سارا کوٹھے جیڈا پتھر اے۔ جی، جی، جی۔ جیہنے دباء پایا تے تھلے رخنے بنے۔ جی، جی، جی۔ تے اوتھے نا لف کے وچ وڑن ہوندا اے۔ اچھا۔ تے بہہ کے وی نا لف کے نفل پڑھن ہوندے نیں، جی۔ سدھیاں ہو کے نہیں پڑھن ہوندے۔ اچھا۔ تے میرے ذہن وچ خیال آیا نا، ہاں، کہ ابوبکر صدیق نے اڈی رکھی سی، اڈی رکھی سی اوتھے۔ کس طرح رکھی سی؟ بالکل۔ اوہ میں پچھاں ڈھو لا کے نا پتھر نال، آہو، لت اکڑا کے جیویں کیتی تے اڈی دے اتے، کھڈ دے اتے اپڑ گئی۔ آہو۔ تے میں کہیا بھئی اس طرح سرکار بیٹھے سن۔ ہائے ہائے۔ تے اوتھے اوہ سپ وی مشتاق سی دیدار کرن۔ تے اوہ دیدار واسطے اوہنے دعا کیتی سی۔ تے اوہ سپ کیہڑی فریاد کردا، میاں جی کی لکھدے نیں؟ آہو، میاں صاحب دا دسو نا۔ ایسے آسے میں عمر گزاری تے جھلے نیں خار ہزاراں۔ اج مالی باغ نہیں ویکھن دیندا تے آئیاں نیں جدوں بہاراں۔ تے باغ تیرے دی راکھی کیتی، تے بہہ کے عمراں ساری، پھل پکن تے جدوں آئے محمد، تے لے گئے نی ہور وپاری۔ میاں محمد صاحب کھڑی شریف آئے، جس ویلے مرشد دے دربار گئے۔ جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، چلو صاحب، بسم اللہ۔ تے کھلو کے آہندے نیں۔ جی۔ او در تیرے تے اڑیاں رگڑاں تے جیویں بال آئیاں، اک نکی جیہی اج ضد کر بیٹھا تے خالی میں نہیں جانا۔ تے کئی بولی، کئی پستے کھنڈے، کئی بولی، کئی پستے کھنڈے، تے میں وکھ نوٹ کتورا، در تیرے تے آیا دمڑیا والیا، تے مینوں پا صبر دا آ ٹورا۔ تے پیر میرا دمڑیاں والا، او تے پیر شاہ قلندر، ہر مشکل وچ مدد کریندا تے دوواں جہاناں اندر۔ تے لاش میری نوں ہتھ نہ لایو، تے جب تک پیر نہ آوے، آپے آ کے پڑھے جو جنازہ، تے ہتھیں آ دفناوے۔ تے بہتی خوشی اے غمی برابر، تے اس وچ شک نہ جانی، سک جاندے نیں اوہ رکھ محمد، اوہ جنہاں نوں بہتا پانی۔ تے مینوں پا گئے او ڈونگھیاں فکراں پاتی لیر پرانی وانگوں، تے مینوں ٹنگ گئے او وچ ککراں۔ تے ذاتاں دا نہ مان کریں توں، او کڈھ چھڈ دلوں بھلیکھے بلھے ورگے۔ واہ، جیوو چوہدری صاحب۔ کنجراں دے اساں سودے ڈھوندے ویکھے۔ تے ذات رلے رل گلاں کریے، تے بے ذاتاں کی گلاں، میں پریو آدم زاد اے، تے نال اوہدے کیویں رلاں۔ تے جس گھر وچ آون جاون ہووے، اوتھے رویے وانگ بھراواں۔ خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ بھائی بھائیاں دے دشمن ہوندے تے بھائی بھائیاں دیاں باہواں، پیو سراں دے او کملیو تاج محمد، تے ماواں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ تے اچیاں لمیاں ٹاہلیاں، او تے گنیاں جنہاں دیاں چھاواں۔ واہ چوہدری۔ ہر چیز بازاروں لبھدی، او نہیں جے لبھدیاں ماواں۔ تے اچا جس نے نام سدایا، تے او چلھے دے وچ سڑیا، نیواں ہو کے لنگھ محمد، تے نہیں تے اڑ جاویں گا اڑے۔ تے میاں بنن ایڈا سوکھا نائیں، او جیہدی میں مر گئی او میاں۔ قدرت نے سب پیدا کیتے، تے کیا اچا کیا نیواں۔ تے سکا ددھ ویچن والے تے دودھی پھرن ہزاراں، او کر لیندے نی پرکھ محمد، تے جنہاں نے چنگیاں ہیں دھاراں۔ تے نہ ملیے تاں ملیے نائیں، او جے ملیے تاں ہس کے مٹھا بول اندر وڑ لئیے، او دل اگلے دا کھس کے۔ چوہدری صاحب، چوہدری صاحب بہت بڑے لوک نیں۔ چوہدری صاحب نوں میں اک میاں صاحب شروع کرن لگا، لیکن کتاب دا نہیں، لیکن چوہدری صاحب لفظ شناس نیں، بڑے پرانے پڑھن والے نیں اور میاں صاحب دی کتاب دا ایہناں دا بڑا نالج اے۔ لیکن میں کوشش کراں گا کہ میاں صاحب دا کلام نہیں، میرا ذاتی لکھیا ہویا، لیکن ان شاء اللہ تعالیٰ سوائے چوہدری صاحب توں علاوہ کوئی بندہ اوہدی پرکھ نہیں کر سکدا کہ میاں صاحب دا ہے یا نہیں ہے۔ تو جناب دی نذر۔ راج نی منگدی، داج نی منگدی، تے نہیں او منگدی مجھاں گاواں۔ دے چھڈ بابل وے دھی اپنی نوں، تے پیار دیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ اللہ چودھری صاحب۔ میں وی جیہڑا مصرع آکھن لگا، بسم اللہ۔ کتاب دے وچوں نہیں۔ بسم اللہ، بسم اللہ چودھری صاحب، بسم اللہ۔ تے اونج سنو تے میں موتی چگن والا بندہ واں، میں چگ لینا، پھڑ لینا۔ تے جیہڑیاں گڈیاں آپے اڈیاں، او کدے نہ کرن اچائیاں، او کدے نہ کرن اچائیاں، چنگیاں گڈیاں او وئی اڈیاں، جیہڑیاں سائیاں آپ اڈائیاں۔ جس ویلے لاڈلی دھی جان لگدی تے پیو اگے فریاد کردی کہ بابل، مینوں اس گھر چوں نہ گھلا، مینوں ایتھوں نہ کڈھ، تے کہندے نیں، میں تیری ساں لاڈلی بابل، تے توں لکھاں لاڈ لڈائے، ایسے گھر وچ مینوں رہن دے بابل، تے نہ گھلیں دیس پرائے۔ ایتھے میاں صاحب آندے نیں۔ بسم اللہ، بسم اللہ، سوا لکھ۔ او دھیاں نوں پردیس وے بابل، تے پتراں نوں جاگیراں، دکھ سکھ سہنا، واہ۔ کجھ نہ کہنا۔ تے دھیاں دیاں تقدیراں۔ تے چودھری صاحب دا حکم میں لکھیا اے۔ جی۔ میں تیری نہیں جمی بابل، تے کیوں کیتی گزری بیتی، پتراں نوں وے توں وارث سمجھیں تے دھی لاوارث کیتی، پتراں نوں وے بابل توں وارث سمجھیں تے دھی لاوارث کیتی۔ چودھری صاحب، بسم اللہ۔ تے عذر بہانہ او زور نہیں ٹردا۔ نہ۔ تے جو آکھے سو کریے، دیگر نوں جے ڈھہنا ہووے، تے کاہنوں گھل گھل مریے۔ ہیلیوں دینا رزق توں مولا، تے دینا موت بہانے، بابل دا گھر چھڈ کے دھیاں، تے جا وسدیاں دیس بیگانے۔ تے لے فیر یار حوالے رب دے، تے میلے نیں چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں دے۔